او جنات حضور صلی اللہ علیہ وسلم دا قرآن سن دے کھڑن، قرآن سن دے گن تے حضور دے عاشق بڑھ دے گن، حضور دے دیوانے بڑھ دے گن، وال او مسلمان بھی تھی دے گن، نال نال عالم اسلام دے واسطے بہترین مبلغ تے عالم بھی بڑھ دے گن۔ ہی واسطے انسان بھی اج اگر اللہ دے رستے دے اتے آ ونجے، اللہ دی عبادت دے وچ مصروف تھی ونجے، اللہ دی رحمت بہت بڑی رحمت ہے۔ اللہ رب العزت اپنی مخلوقات دے اتے اتنی رحمت فرمیندن جنہی کوئی امتحا نہیں۔ إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا۔ انسان ذرا کوشش تا کر اللہ دے دروازے تے آتا صحیح، اللہ دی رحمت بہت بڑی وسیع رحمت ہے۔ اللہ فرمیندن اے انسان تیرے توبہ کرن دے وچ تے دیر تھی سکدی ہے، لیکن میرے معاف کرن دے وچ دیر نہیں تھی سکدی۔ ہی واسطے اللہ کنو اپنے گناہیں دی مغفرت میں منگی نو، معافی تلافی بھی کرا گی نو۔ اے مہینہ بابرکت مہینہ ہے، سحری دے ٹائم بھی اللہ کنو منگو، افطاری دے ٹائم بھی اللہ کنو منگو، ڈی سارا گزر دے اللہ دے قرآن دی تلاوت کرو، ذکر اللہ دے وچ اپنے ٹائم کو مصروف کرنیو، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دا ذکر کریں گے، اپنے ٹائم کو مصروف کرنیو۔ اے اللہ دا اتنا وڈا ذکر ہے جنہیں کوئی امتحا نہیں، بہت بڑا عظیم ذکر ہے۔ ایک دفعہ سبحان اللہ آگ تا اللہ رب العزت جنت دے وچ توارے درجے بھی ودھا چھوڑے نن تے جنت دے وچ درخت بھی لا چھوڑے نن۔ اے بہت بڑا اعلیٰ ذکر ہے۔ واقعہ امدے کے جنت دے اندر جنتی لوگ اپنے اپنے محلات دے اندر رہندے پہ ہو سے، ایک بندہ جنت دے اندر ہو سے، نچلی جنت دے اوتے خوشبوان دے ہلے تے مہکار ہو سے، جنت دے اندر بہت بڑی فضا معطر تھی چکی ہو سے، او پچھسن فرشتے کنو یار ایک ہی خوشبو کی ہو جیے کیڑو پیم دیے، فرشتے آگ سے یار اتلی جنت دے حصے کنو خوشبو پیم دیے، والو عرض کرے سن اسا کو ڈسو تا سہی ہو کہ خوشبو کی ہو جیے، فرشتے فرمے سن کہ یار اے جنتی ایسا جنتی ہے کہ اسا اعمال نامہ تہاڈا بھی ڈٹھے، اعمال نامہ ہوندا بھی ڈٹھے، اعمال نامہ تہاڈے دے وچ بھی کوئی کمی نہیں، نیکیاں تہاڈیاں بھی بڑیاں، عبادت تہاڈی بھی وڈی ہے بہت زیادہ ہے، لیکن او بندے دی عبادت جو ڈٹھی ہے سے اعمال نامے دے اندر اوندا ایک دفعہ سبحان اللہ زیادہ تھیا کھڑا، اللہ نے اوندا درجہ ودھا چھوڑے، او جنت دے وچ جملے اپنے پاسے کو تبدیل کریں دے، اوندے پاسے دے تبدیل تھی ون دی وجہ کنو اللہ جنت دے اندر خوشبوان دی مہکار لا چھوڑے نن۔ اچھی آکھو جا سبحان اللہ۔ لہذا اپنے وقت کو قیمتی بڑھوں، سبحان اللہ دا ورد رکھوں، الحمدللہ دا ورد رکھوں، اللہ کنوں توبہ بھی کروں، استغفار بھی کروں، اللہ کنوں رحمت بھی منگوں، اللہ دی عبادت بھی کروں، اللہ کنوں اپنی ضروریات بھی منگوں۔ اللہ رب العزت نے منوس سے تیار بیٹھے، روزانہ رات کو 3 دفعہ اللہ دی طرف کنوں اعلان تھی دے، ہے کوئی مشکلیں دے حل کرواون والا میں اللہ دے مشکلیں کو حل کرنے وا، ہے کوئی حاجت طلب کرنے والا میں دی حاجت کو پورا کرنے وا، ہے کوئی بخشش طلب کرنے والا میں دی بخشش کر چھوڑا، ہے کوئی میری عبادت کرنے والا بندہ اج میرا بندہ جڑا کچھ بھی میں کروں منگ سے میں اللہ کو عطا کر چھوڑے سا۔ لہذا ہر ٹائم اسا اللہ دی عبادت دے وچ مصروف تھی ونجوں۔ اے مہینہ ایسا بابرکت مہینہ ہے، ایسا محترم تے معظم تے معزز مہینہ ہے کہ 11 مہینے ہی مہینے دی برکت دے نال انسان دے گزر دل۔ فرمایا جے مسلمان دا ایو مہینہ اچھا گزریا، جے مسلمان دا ایو مہینہ عبادت دے اندر گزریا، جے مسلمان دا ایو مہینہ روزے تراویح دے اندر گزریا، جے مسلمان دا ایو مہینہ اللہ کو راضی کرن دے واسطے گزریا تا اللہ صحیح مہینے دی برکت دے نال او بندے دا پورا سال بہترین فرما چھوڑے نن۔
اندے رزق دے اندر بھی برکت عطا کر چھڑے دل انہاں پریشانیاں بھی ختم کر چھڑے دل انہاں بیماریاں بھی ختم کر چھڑے دل لیکن تعلق تے بڑھو اس اللہ دے نال اللہ دی ذات تے دیون والی ذات ہے اللہ دے خزانے دے اندر کوئی کمی نہیں اللہ دا ذکر کرے دے ونیو اللہ دی تسبیح پڑھ دے ونیو اللہ دی تعریف کرے دے ونیو اللہ دی نماز پڑھ دے ونیو اللہ دا قرآن پڑھ دے ونیو قرآن دی تلاوت کرے دے ونیو تے ول دیکھو سارے دنیا دے وچ بھی کامیاب تے آخرت وچ کامیاب يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون اسا اللہ دا قرآن پڑھو تا صحیح قرآن نال دل لو تا صحیح اے قرآن کی ہو جی شانہ والی کتاب ہے اے قرآن دے نال جڑی چیز دی نسبت بھی لگ دی گئی ہے اللہ کو رگیں دا گے اے قرآن دے نال نسبت ایک کاغذ دی لگ گئی ہے کاغذ تا بے بھی بڑے قیمتی تے آلہ ہیں لیکن جہے کاغذ دے ہوتے قرآن دا پرنٹ لگے جہے کاغذ دے ہوتے قرآن دے الفاظ لکھے گئے جہے کاغذ دے ہوتے قرآن دے بہترین نقشہ چھاپیا گئے تے لکھا گئے او کاغذ دی قیمت اللہ نے ودھا چھوڑی ہے بے بھی بڑے قیمتی کاغذ لیکن او حسن پہ اپنی جات قیمتی لیکن قرآن دے اوتے جرا کاغذ آگے اللہ نے او کاغذ دی قیمت بھی ودھا چھوڑی ہے ہر بندہ اوندا احترام بھی کریں دے ادب بھی کریں دے کپڑے تا بے بھی بڑے قیمتی ہیں لیکن او کپڑے دی قیمت بڑی اعلیٰ تے شان والی ہے او کپڑے دی قیمت ودھ گئی ہے جرا کپڑا قرآن دے نال لگ تے قرآن دا غلیف بنیا کھڑے باقی لکڑیاں تی اعلیٰ ہیں قیمتی ہیں بہت ہی قیمتی ہیں مہنگا ترین بڑا قیمتی لکڑیاں فرنیچر تے بڑیا پہن لیکن انہاں دا کوئی احترام تے اکرام نہیں کریں دا کوئی کرسی بڑی کھڑے کوئی میز بڑی کھڑے کوئی صوفہ سیٹ بڑی کھڑے کوئی بیڈ بڑی کھڑے کوئی الماریاں تے دریاں تے دروازے بڑی کھڑے لیکن او قیمتی لکڑیاں کوئی کم جائیں اتنا نہیں لیکن جڑا عام لکڑی دا رحل اساں ایک آرے کنو بنواتے آئیوں دکان کنو خرید کرتے آئیوں اور لکڑی دی قیمت بھی اللہ نے ودھا چھوڑی ہے اساں ہوں لکڑی کو بڑے احترام نال چینو ہوں رحل کو بڑے ادب دے نال چینو اے قرآن دی نسبت جو لگ گئی ہے قرآن دی نسبت دی وجہ کنو اللہ نے کپڑے دی شان بھی ودھا چھوڑی ہے لکڑی دی شان بھی ودھا چھوڑی ہے اللہ رب العزت نے کاغذ دی شان بھی ودھا چھوڑی ہے لیکن اون دی شان کیا ہو سے جن دل دے وچ اللہ دا قرآن ہو سے اون دی شان کیا ہو سے جرا اللہ دے قرآن دی تلاوت دے وچ مصروف ہو سے جرا روزانہ پڑھدا بیٹھے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا جزاک اللہ او زد علیہ ورتل القرآن ترتیلا ایک چھوٹا جا بال ہے وہ قرآن بیٹھا پڑھ دیتے تلاوت بیٹھا کریں دے وہ کو معنی دا بھی پتہ نہیں ترجمے دا بھی پتہ نہیں تفسیر دا بھی پتہ نہیں معنی دا بھی پتہ نہیں لیکن وہ قرآن دی تلاوت بیٹھا کریں دے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر تا اون دی شان ودھی کھڑی ہوندی ہے بال دی اج دنیا دے امیر ترین لوگ پچھو کھڑے ہوندے قرآن دا حافظ تے قاری مصلی تے کھڑ دے انہاں کو نماز کھڑا پڑھویندا ہوندے اگے پیچھے اگر کوئی کو ہاتھ ملاون واسطے تیار نہیں ہوندا لیکن او غریب دا بال او مسکین تے یتیم دا بال جدی جیب بھی خالی ہے جرا بہت قسم پرسی دی زندگی گزرے نہ پیا ہوندے لیکن اللہ دے قرآن دی شان اے ہے او قرآن جو دل دے اندر پاتے سے او امیر ترین تے سردار تے وڈیرا بھی پچھو کھڑا ہوندے اے قرآن والا سارے دے اگوں کھڑ تے انہاں دی امامت کھڑا کرویندا ہوندے شان کیا دیے قرآن دی شان ہے او نشان کی ہو جیے جرا تلاوت کھڑا کریں دے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم فرمایا قیامت دا میدان جو میں لگ سے قیامت دا میدان